سردار جو ہویوں دو جگدا تے تیری نوکر گل کہنا تے تیرے کہن تے سورج مڑ پیندا اے تیرے کہن تے ہوندی رات تے تیری حاکم صفت ثنا کرے دا ایدی اتنی قدر اوقات الحمد تو لے والناس تائیں قرآن تیری بسنا تیری بسنا تو لے والناس تائیں اے قرآن تیری بسنا تے اللہ تعالیٰ نے اپنے محبوب نو بڑا ہی سونا بنایا اسے حوالے نال ایک پنجابی نال دے چند اشعار پیش کراں گا سونے آمینہ دے لال جیا ہور کوئی نہ سونے آمینہ دے لال جیا ہور کوئی نہ سونے آمینہ دے لال جیا ہور کوئی نہ بولو سونے آمینہ دے لال جیا ہور کوئی نہ سونے آمینہ دے لال جیا ہور کوئی نہ کرے او دیاں پاک قرآن صفتاں کوئی جیڑی موٹھے تے آقا سجائے کملی نوری نوری مزمل دی شان والی او گناہگاراں دے عیب چھپائے کملی تے صدقے جاواں اس سونے دے خلقی اٹھو او جیڑا دشمن ہے بچائے کملی او سونے آمینہ دے لال جیا اور کوئی نہ ساڑھے نبی لج پال جیا اور کوئی نہ ساڑھے نبی لج پال جیا اور کوئی نہ لج پال پریت نو توڑ دے نہیں کوئی لیندے سنگ بر رلا بے سنگیانو لج پال پریت نو توڑ دے نہیں لیندے سنگ رلا بے سنگیانو پر غلام فریدہ اے گل اصل کولو ہوندی لاج غریب دی چنگے ساڑھے نبی لج پال جیا اور کوئی نہ سونے آمینہ دے لال جیا اور کوئی نہ ماشاءاللہ میرے برادر بھائی بلو صاحب بہت ہی تارک بلو بھائی بہت ہی اچھا ساؤنڈ چلاندے نے اور انہاں دا ساؤنڈ ہے بھی اچھا اس پورے علاقے دے وچ اے دے نال دا ساؤنڈ اسی کوئی نہیں ویکھیا اور کافی دنوں تو بعد ماشاءاللہ میں انہاں دے ساؤنڈ تے میری حاضری ہو رہی ہے اللہ تعالیٰ مزید انہاں دے ساؤنڈ دے وچ برکتاں پاوے ایک باری بولو سبحان اللہ ہاں سونے آمینہ دے لال جیا اور کوئی نہ لکھ دے کئی ہزار بچوں آقا تیرا رتبہ تے کسے نے پائے ہی نہیں تیری ذات دی سو میں سچ دساں تیرے جیا تے ماں کسے جائے نہیں تیرا ذکر تے رب جلیل کردہ تیرے بعد تا عرش سجائے ہی نہیں رو رو گے اوے رو رو گے اے امت واسطے وچ غارا اوے کسے ہور تے رب نو منائے تے حافظ ایسے بے مثل نے یار تو میں ایک دا جسم نے دوجے دا سایہ
سونے آمینہ دے لال جیا اور کوئی نہ ساڈے نبی لجپال جیا اور کوئی نہ ساڈے نبی لجپال جیا اور کوئی نہ سونے آمینہ دے لال جیا اور کوئی نہ تجلی جدوں پیندی اوہ سڑ جاندے پہاڑ نے ٹور ورگے تے کھولن لگے حقیقتاں اودیاں نو اوہ سولی جاندے نے چڑھ منصور ورگے تے نبیاں نال مقابلہ کرن لگیا اور تے جاندے نے بلم بہور ورگے تے صدف کوئی نہیں او دے بلال ورگا تے لوکی بندے نے میرے حضور ورگے سونے آمینہ دے لال جیا اور کوئی نہ ساڈے نبی لجپال جیا اور کوئی نہ سونے آمینہ دے لال جیا اور کوئی نہ سونے آمینہ دے لال جیا اور کوئی نہ یوسف زلیخا دیاں کریں اوہ کدی موسیٰ تے کدے تے کدے شمس تبریز تے طنز کرنائے اوہ کدی کرے گلاں شاہ منصور دیاں تے تینوں اپنے آپ دی خبر کوئی نہیں اوہ بیٹھا دے خبراں دور دیاں اوہ سجن رب نو یہ راضی رکھنا پھر گلاں کریا کر میرے حضور سبحان اللہ سونے آمینہ دے لال جیا اور کوئی نہ سونے آمینہ دے لال جیا اور کوئی نہ ساڈے نبی لجپال جیا اور کوئی نہ سرکار دے عاشقاں نوں مبارک ہوئے بڑا پیارا شعر مشتاق بھائی بڑا پیارا شعر پیش کر رہے ہیں کہ اے بھی یاد رکھی روز حشر دینو اوہ ہونا او جو میرے حضور چونا ہر ایک نے میرے حضور تائیں اوہ کسے ہو نیڑے کسے دور تے جنہیں نور حضور نو مننے آئے او سے بشر نو رب غفور چونا تے دور دور رہنا اوہ تیرے ورگیاں نے اساں ہو نیڑے جگہ ملنی ہے پر سجن حکم خدا دائی چلنا ہے پر مرضی میرے حضور دی چلے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سونے آمینہ دے لال جیا اور کوئی نہ ساڈے نبی لجپال جیا اور کوئی نہ جس چیز کی بھی نسبت میرے آقا دے نال ہوئی ہے سبحان اللہ بڑے مرتبے بڑے مقام ملے نے اور دیکھ لو دائی حلیمہ نو کوئی جاندا نہیں سی میرے آقا نال نسبت ہوئی تے ہر پاسے دائی حلیمہ دا ذکر ہو سبحان اللہ اور جیڑی اودی ڈاچی سی بڑی کمزور سی ٹرن تو لاگر سی او ڈاچی دے اوتے میرے آقا سوار ہوئے تے او ڈاچی دا بھی ذکر ہو گیا شیر سماعت فرماؤ ڈاچی حلیمہ دی سی پیاری کی تھی آقا اسواری سبحان اللہ سبحان اللہ ڈاچی حلیمہ دی سی پیاری اس اونٹنی دی چال جیا اور کوئی نہ اس اونٹنی دی چال جیا اور کوئی نہ نعرہ تکبیر آمد مصطفیٰ
اس طرح آج یہ خوبصورت پنڈال سجایا گیا، انتظامیہ نے اتنا خوبصورت اہتمام کیا، میں آخر تک دیکھ رہا ہوں کہ لوگ اس طرح خاموشی سے بیٹھے ہیں، اور انتظامیہ نے اتنا خوبصورت نام رکھا کہ جشن سونے دا تو گل ساری سرکار دیے، آخر تک بیٹھا جو یہ چاہتا ہے کہ میں سرکار کی خاطر آیا ہوں، کوئی زبان خاموش نہ رہے، کوئی ہاتھ نیچے نہ رہے، آمد مصطفیٰ ابھی نہیں، ارے میرا کیمرہ آپ کو دکھا سکے پیچھے کی طرف، آمد مصطفیٰ، اور یہ اتنا خوبصورت کلام اور یہ اتنا محترم پڑھ رہے ہیں، یہ پنجابی کا کلام ہے، ہر بچے کو آتا ہے، ان کے ساتھ مل کر شامل ہو جائیں، سونے آمینہ دے لال جیا اور کوئی نہ، سونے آمینہ دے لال جیا اور کوئی نہ، ڈاچی حلیمہ دی سی پیاری کی تھی آقا اسواری، ڈاچی حلیمہ دی سی پیاری سبحان اللہ، سبحان اللہ، آقا سواری، اس اونٹنی دی چال جیا اور کوئی نہ، اس اونٹنی دی چال جیا اور کوئی نہ، بیٹھی اونٹنی تے ایک مائی، اوہ جیدہ نام حلیمہ، سبحان اللہ، بیٹھی اونٹنی تے ایک مائی، اوہ جیدہ نام حلیمہ دائی، او مکے دا ہر بوا کھڑکاوے، انہوں خیر نہ کوئی پاوے، آخر اس بوئے آ جاوے، اوہ جتوں خالی نہ، آخر اس بوئے آ جاوے، اوہ جتوں خالی نہ کوئی جاوے، کم کہہ کے پئی جگاوے، اوہ سر منہ چونے صدقے جاوے، جیدے پیران دی خاک نو عرش ترسے، او دے لبا دکھاوے، ڈاچی حلیمہ دی سی پیاری کی تھی آقا اسواری، اس اونٹنی دی چال جیا اور کوئی نہ، ایک دن کیا حلیمہ نو عورتاں نے، ہن تے حال چنگا تیرے حال دائے، نی مہکا آندیاں تیرے لباس وچوں، اتر ویکھیا نہیں اے دے نال دائے، تے دیوارات ساری بلدا روے تیرا، انج کوئی تیل نہیں تاش وچ بال دائے، تے رو کے کیا حلیمہ نے عورتاں نو، انج جاپدا میں منظور ہویاں، جس دن دا مکے جو لال آندا، میرے کولوں مصیبتاں دور ہویاں، میں نہیں ادھر لاندی ساری مہک اے دی مہک دے نال مشہور ہویاں، تے دیوا میں سردار تے بال دی نہیں، اے دی روشنی نال کندا نور ہویاں، سونے آمینہ دے لال جیا اور کوئی نہ، اور جینے کھادیاں سماراں فرشتے کر دے پکارا، بلال دے بارے شاعر نے لکھیا کہ واقعی بڑی مار پئی ہے بلال نو، لیکن رتبے بھی بڑے ملے، جینے کھادیاں سماراں فرشتے کر دے پکارا،
साडे आका दे बिलाल जिया और कोई ना साडे आका दे बिलाल जिया और कोई ना कि जबरदस्त इम्तिहान बिलाल दिते ओए गल हक दी जेर नहीं होण दिती एक ज़रब दा मुल सी पा दिता ओए मेरे आका ने देर नहीं होण दिती उस तकलीफ दे बाद तकलीफ कोई लागे उस दे फेर नहीं होण दिती ते जद तक दिती ना बांग बिलाल साहिब अल्लाह पाक सवेर नहीं होण दिती ओ जीने खादियां सिमारा फरिश्ते कर दे पुकारा ओ साडे आका दे बिलाल जिया और कोई ना आखिरी शेर पेश कर रहे हैं चारे सहाबा दे बारे शायर ने लिखिया और इहदे विच एक गिरा लानी है गिरा दे विच चारे शेरां दे विच एक एक वाकया शायर ने लिख दिता बोलो एक बारी सुभान अल्लाह जेड़ा सहाबा दा नौकर है एक बारी हाथ चक के सुभान अल्लाह माशाअल्लाह सारे नौकर ने अबू बकरे उस्मान उमर अली सुल्तान अबू बकरे उस्मान उमर अली सुल्तान कोई चारे यारा दे कमाल जिया और कोई ना चारे यारा दे कमाल जिया और कोई ना जिदी अड्डी ते लब हजूर लाया जिदी अड्डी ते लब हजूर लाया सिद्दीक वर्गा ते कोई बाकमाल ही नहीं कोई काबे विच अजान पढ़ाई जिने उमर वर्गा ते किसे दा जलाल ही नहीं ते ज़ुन्नूरैन उस्मान नू कर दिता ओदे वर्गा ते कोई माला माल ही नहीं ते मौला अली तो ने कुर्बान जावा किसे होर दे ऐसे दो लाल ही नहीं कोई चारे यारा दे कमाल जिया और कोई ना साडे नबी लजपाल जिया और कोई ना आखिर दे विच एक शेर मियां साहब दा एक शेर हज़रत सुल्तान बाहू दा एक बारी बोलो सुभान अल्लाह हर बंदा अपने ज़हन दे विच अपने पीरो मुर्शद दा तसव्वुर जमा के शेर समात करना जेड़ियां गुड्डियां ओए जेड़ियां गुड्डियां आपे उड़ियां ओ कदे चढ़ने ऊंचाइयां ओए ओए गुड्डियां ओ यारो चंगियां उड्डियां ओ जेड़ियां साइयां आप उड़ाइयां ते ओए गुड्डियां ओ यारो चंगियां उड्डियां ओ जेड़ियां साइयां आप उड़ाइयां बिस्मिल्लाह इस अल्लाह दा ते एवी गिना भरा
سبحان اللہ نال شفاعت سرور عالم چھٹ سی عالم سارا بے حد درود نبی تے جس دا پسارا سبحان اللہ سبحان اللہ